صدق اللہ مولانا العظیم وصدق الرسول النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا صاحب الجود والعطاء وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين اللہ جل شانہ وَأَمَّا نَوَالُهُ وَأَتَمَّ بُرْهَانُهُ وَآزَمَ شَانُهُ بِحَمْدِ ثَنَاء امام الانبیاء حبیب کبریا سدرہ دراہی رب کائنات دا پاک ماہی مالک کوثر محبوب دلور شافع محشر احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد دعا ہے خالق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ناچیز دے دل دماغ زبان نگاہ ہر غلطی خطا تو محفوظ فرمائے نفس و شیطان دے شرطوں دائمی پناہ عطا فرمائے ارباب فکر و دانش نہایت ہی ذوقار سامعین محتشم اللہ رب العالمین دی ذات پاک دا کروڑہ مرتبہ شکر ہے وحدہ لا شریک مولا نے جمعۃ المبارک دی عظیم گھڑیاں دے اندر سانو اپنے پاک گھر دی حاضری دی سعادت نصیب فرمائی اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان جس موضوع تے چند معروضات جناب دے گوش گزار کرانگا اس دا عنوان ہے اسلام میں عورت کا مقام دعا ہے خالق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین حق بولنے حق تے عمل کرنے اور سانو سارے انو حق تے ہی مرنے دی توفیق عطا فرمائے عزیزان گرامی عورت نو جتنی عزت شان مقام دین اسلام نے دیتا ہے کائنات دا کوئی مذہب نہیں دے سکیا اسلام دی آمد تو قبل اس عورت نو پیر دی جتی سمجھا جاندہ سی بچیاں نو بدنما داغ سمجھا جاندہ پیدا ہونیاں تے زندہ درگور کر دینا یعنی اس نو جیون دا حق بھی نہیں سی دیتا جاندہ امام الانبیاء سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تشریف لے آئے آپ نے دنیا نو عورت دا مقام دسیا اگر ماں ہے تے فرمایا وہ تے قدمہ تھلے جنت ہے بیٹی ہے تے باپ واسطے رحمت ہے بیوی ہے تے لباس خامندہ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے مرد و عورت دے الگ الگ حقوق بیان فرمائے اس معاشرے دے اندر عزت احترام عطا فرمایا اسلام دی قیامت تک آمن علی عورت احسان مند ہے کائنات دے اندر
اس نو جو عزت شان مقام ملی ہے مصطفیٰ دے دین دی برکت نال ملی، مگر افسوس اہل کفار دا اس وقت پورا زور ہے کہ امت مسلمہ دی بیٹیاں نو بے رہ روی دا شکار کر دئیے، ادھے اتے انہاں دی تنظیمہ کام بھی کر رہی ہیں، پیسہ بھی خرچ کر رہے ہیں، زر خرید حکمران بھی انہاں دے نال ہیں، وہ ایسا پروپوگنڈا کر دیں، ایک تا جے نال امت مسلمہ دی بیٹی بے رہ روی دا شکار ہوئے، دوسرا اسلام نو لوگاں دی نظراں وچ مشکوک بناون دی کوشش کر دیں۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، مشکات شریف دے اندر میرے پاک نبی نے آج دے اس دور دی خبر 1400 سال پہلے عطا دیتی ہے۔ امام الانبیاء نے فرمایا، ان علی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یوشک ان یاتی علی الناس زمان لا یبقى من الاسلام الا اسمہ ولا یبقى من القرآن الا رسمہ مساجدہم آمرۃ وہی خراب من الہدی علماؤہم شر من تحت ادیم السماء من عندہم تخرج الفتنۃ وفیہم تعود، رواہ البہقی۔ امام الانبیاء نے فرمایا وقت آئے گا اسلام صرف نام دا رہ جاسی، کلمہ پڑھ دے سن، صدواندے اپنے آپ نو مسلمان ہو سن، لیکن صرف نہ دے، انہاں دا کوئی کم کوئی عمل اسلام دے مطابق نہیں ہوئے گا، زبانی کلامی ہو سن، الا اسمہ، اسلام دا صرف نہ رہ جاسی، عمل اسلام والا ختم ہو جائے گا۔ ولا یبقى من القرآن الا رسمہ، قرآن پڑھن گے مگر رسمن، قرآن پڑھیا جاندہ سی ہدایت واسطے، جو قرآن آکھے او دے مطابق اپنی زندگی نو ڈھالنا، عمل کرنا قرآن دے احکام دے مطابق۔ لیکن میرے نبی فرمایا اس وقت قرآن تا پڑھ سن پر ہدایت واسطے نہیں، صرف رسمن، بندے دی جان نہیں نکل دی بھی تو سورت یاسین پڑھ لو، کول خانی تے پڑھ لو، ساتھ تے پڑھ لو، وہ رسمی ہے۔ قرآن پڑھن گے مگر رسمن۔ امام الانبیاء نے فرمایا مساجدہم آمرۃ وہی خراب من الہدی، مسجداں آباد ہو سن مگر ہدایت تو خالی ہو سن، نمازی ہون گے مسجدیں مگر ہدایت یافتہ نہیں ہون گے، مساجد آباد ہون گیاں مگر ہدایت تو خالی ہون گیاں۔ اور اگلی گل میرے پاک نبی نے فرمائی، علماؤہم شر من تحت ادیم السماء، انہاں دے علماء آسمان دے تھلے بدترین مخلوق ہو سن۔ عالم دین او ہندہ ہے جڑا خود بھی شریعت مصطفیٰ تے چلے تے لوکاں نو بھی چلاوے، کسے دی رئی رعایت رکھ کے، کسے دی خوشامد کر کے مسئلے نو چھپاوے نہ، باویں جگ سارا ناراض ہو جاوے، مصطفیٰ دے دین نو ڈنکے دی چوٹ تے بیان کرے، او عالم دین ہوتا ہے، انہوں حق والا عالم آکھ دیں۔ میرے نبی فرمایا لیکن انہاں دے علماء آسمان دے تھلے بدترین مخلوق ہو سن، کے مطلب انہاں دا ایک تا عمل بھی شریعت دے مطابق نہیں ہونا،
دوسرا لوگاں دی رہی رعایت رکھ کے دین چھپاون گے فلانا بندہ ناراض نہ ہو جاوے تے جڑا انج دا مولوی ہوئے میرے نبی انہوں بدترین مخلوق آکھے ہیں۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے جڑے فتنے 1400 سال بعد اٹھنے سن انہاں دی خبر مسجد نبوی وچ بہ کے دے چھوڑی۔ حدیث پاک تسا سن لئیے، اے اس کتاب دے وچ جڑی کتاب وہابیاں دے سنیاں دے تے دیوبندیاں دے مدرسے وچ بچیاں نو درس دورہ حدیث دے دوران پڑھائی جاندی، مشکات۔ ہن اس حدیث نو بھی ویکھو تے اج دے حالات نو بھی ویکھو، ایویں ہیں کہ نہیں؟ ایویں تے ہور علم غیب کنوں آکھدے؟ زمانے نو تو آج پیا ویکھنا ہے، مصطفیٰ 1400 سال پہلے دس چھوڑے ہے۔ آج قرآن نو رسمن کیویں پڑھ دیں، ساری شادی تے شریعت دی دھجیاں اڑاؤں دیں، ناچ گانا ہو رہا ہے، ڈھول ڈمکہ ہو رہا ہے، بہو بیٹیاں بیوی اپنے چاچے مامے خامن دے سامنے بناؤ سنگار کر کے واہ یاتی بری کپڑے پا کے پھر رہی ہیں، واہ یاتی تے فحاشی دا بازار گرم ہے، لیکن جدو دلہن نو رخصت کرن لگ دیاں تے پھر قرآن سر تے کر دیا، کر دیا نہیں؟ میں چیلنج نالے گل کر رہا ہوں، بڑیاں حدیث دی کتب بھی پڑھیں، تاریخ بھی پڑھیے، میں کسے کتاب وچ نہیں پڑھیا نبی پاک دی 4 بیٹیاں سن، حضور نے 4 دی شادی فرمائی ہے، میں کدیں ہی نہیں پڑھیا کہ نبی پاک بیٹی نو رخصت کرن لگیاں سر تے قرآن دا سایہ کیتا ہو، نبی تے نہیں کیتا، اساں کرنے ہیں۔ صحابہ کرام نے اپنی بہنہ بیٹیاں دی شادیاں کیتیاں لیکن کسے سر تے قرآن دا سایہ نہیں کیتا، وجہ کی ہے میرے نبی نے فاطمہ دے سر تے سایہ نہیں کیتا، فاطمہ دے سینے وچ قرآن دا نور پیدا کیتا ہے۔ اج سینے نور تو خالی ہیں تے سر تے سایہ کے دے سی، سر تے سایہ بے شک نہ کر، بیٹی دے سینے وچ قرآن دا نور پیدا کر، مڑ جدو سینے وچ نور قرآن ہوئے بچی اگلے گھر وچ قدم رکھ دے انہوں جنت دا گہوارہ بنا دے سی۔ اج سینے خالی ہیں، سرہ ہوتے سائیں۔ اچھا لطیفے دی گل لے ساری شادی تے شریعت نہیں پوچھ دے، مولوی صاحب ہے کرنا چاہیے دا کہ ہے نہیں کرنا چاہیے دا، کدی پوچھیا کسے؟ اپنی مرضی نال کر کے جدو حق مہر لکھ دیں ادو کیا دیں، ادو اپنی مرضی دی گل ہے، ہن اپنے فائدے دی گل ہے، اتھے ہن شریعت یاد آ گئی۔ تو عزیزان گرامی حق مہر دی مقدار تا شریعت متعین ہی نہیں کیتی، صحابہ کرام نے باغاں دے باغ دیتے، حدیث مختلف ہیں، حنفی فقہ دیتا ہے تو انہوں نے 10 درہم لکھیں بھی چلو جڑا ہر غریب امیر دے سکے، لیکن میں عرض کرنا چاہنا ساری شادی اپنی مرضی نال تے شیطان دی مرضی نال، تے جدو نکاح کرن دی واری آنی ہے ادوں حق مہر کنہ جی شرعی لکھ دے۔ اے سی ہو جڑا قرآن میرے نبی فرمایا سی نا لا یبکا من القرآن الا رسمہ، قرآن پڑھسن مگر رسمن۔ تو عزیزان گرامی جو عورت نو عزت اسلام نے دیتی ہے، کائنات دا کوئی مذہب نہیں دے سکیا، جڑے آج یہودی تے عیسائی عورت دے زیادہ ٹھیکیدار بنے کھڑے نا عورت دے حقوق دے، انہاں دے جا کے ملکاں چ ویکھو عورت سوائے بیڈ روم دی زینت اور پیر دی جتی تو ود حیثیت نہیں رکھ دی۔ اگر عزت مل دی ہے عورت نو تے مصطفیٰ دے دین اسلام وچ مل دی ہے۔ حضور علیہ السلام دی
ایک بیوی حضرت ام المومنین ام سلمہ رضی اللہ تعالی عنہا سلام اللہ تعالی علیہا، آپ نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن نے مرداں دی تے بڑی شان بیان کیتی، ساڈی عورتاں دی نہیں کیتی، عورتاں دا ذکر قرآن وچ نہیں آیا۔ اللہ تعالیٰ نے بی بی زمین تے گل کیتی ہے، رب قرآن دی آیتاں اتار چھوڑیاں۔ دا صفتاں اللہ مرداں دیاں بیان کیتیاں برابر تے نال داسی عورتاں دیاں بیان کیتیاں سورۃ احزاب دے اندر، کیونکہ ایسا قرآن دے ونڈ لین بننے سمجھ دے ہو، حصہ تیرا تے آؤ میرا۔ ہن او جڑی دوئی پارٹی ہے او قرآن صرف اتنا پڑھ دین جڑا انہوں لگدا ہے ولیاں دے خلاف ہے، نہیں انہوں لگدا ہے، او اتنا کی ایتاں پڑھ کے نا تے قوم نو جناب دسی ہوندے، شیعے اٹھے تے انہاں صرف 2-4 ایتاں کڑھ لیاں جڑیاں اہل بیت دی شان والیاں، تے سنی جڑے ساڈے انہاں بھی 5-7 وچ رکھ لیاں، وما ارسلناک الا رحمۃ للعالمین الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ میں تو ربیع الاول دے وچ جتھے گیا نا انہاں 3 آیتاں تے تقریر ہو رہی ہے، میں آکھیا جناب مینوں گل سمجھاؤ بھی یہ قرآن دے تساں بننے ونڈی کھڑے ہو تے الحمد دی الف تو لے کے والناس دی سین تک جڑا قرآن ہے اے کہیں سنانا ہے قوم نو۔ اللہ تعالیٰ نے قرآن مقدس دے اندر 500 حرام حلال دے مسئلے بیان کیتے ہیں، کنے یہ آج تک سنیا کسے تو کیا تسا؟ یہ تو سنیا بھی ولیاں درباراں تے کیوں جاندے ہو تے ادھر کیوں جاندے ہو تے ادھر کیوں جاندے ہو، کدی یہ بھی دسیا بھی قرآن وچ حرام حلال دے مسئلے کنے؟ 500 حلال حرام دے مسئلے مالک اس قرآن وچ بیان کیتے ہیں۔ کچھ آیاتاں دے اندر اللہ نے اپنے نبیاں دی شاناں بیان کیتیاں، کچھ آیات وچ اپنے نیک بندیاں ولیاں دی شاناں بیان کیتیاں۔ تے اس مومن او ہوندا ہے جڑا بننا نہیں ونڈدا، او الحمد دی الف تو لے کے والناس دی سین تک قرآن دے ایک حرف تے ایمان بھی رکھدا ہے تے ایک حرف دی تبلیغ بھی کردا ہے۔ سورۃ الاحزاب دے اندر اللہ رب العالمین نے جتھے 10 صفتاں مرداں دیاں بیان کیتیاں نال بیبیاں دیاں بھی بیان کیتیاں۔ اللہ رب العالمین نے فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد لہم مغفرتا واجرا عظیما۔ رب کائنات فرماندہ ہے بے شک مسلمان عورتاں تے مسلمان مرد، ان المسلمین والمسلمات، مسلمان مرد تے مسلمان عورتاں، والمؤمنین والمؤمنات، مومن مرد تے مومن عورتاں، والقانتین والقانتات، اطاعت کرن والے مرد تے اطاعت کرن والی عورتاں، والصادقین والصادقات، سچے مرد تے سچی عورتاں، والصابرین والصابرات، صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں، والخاشعین والخاشعات، ڈرن والے مرد، عجز تے انکساری کرن والے مرد تے عجز کرن والی عورتاں، والمتصدقین والمتصدقات، صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والی عورتاں، والصائمین والصائمات،
روزے رکھن والے مرد تے روزے رکھن والی عورتاں والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات اپنی شرمگاہاں دی حفاظت کرن والے مرد تے حفاظت کرن والی عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات کثرت نال ذکر کرن والے مرد تے ذکر کرن والی عورتاں ہن رب فرماندا ہے نا سارے دی صفتاں بیان کر کے فرمایا عد لہم اللہ دا ان واسطے کیے عد لہم مغفرہ رب ان واسطے مغفرت و اجرن عظیمات عظیم اجر تیار کر کے رکھے آوے سونا ان ویکھو اللہ دا قرآن دا انداز جویں جویں مالک مرداں دی شان نال بیان کیتی اوویں نال عورتاں دی بھی بیان کیتی ہے بی بی نے زمین تے گل کیتی اللہ قرآن اتار چھوڑے تو پتہ چلیا جو عزت عورت نو اسلام نے دیتی ہے کائنات دا کوئی مذہب نہیں دے سکتا ان اس سے تو اگلی آیت جدوں کلمہ پڑھ لو مرد ہوئے چاہے عورت ہوئے او کلمہ جدو پڑھ لوے او شریعت دے دائرے وچ آ جاندہ ہے تو جدو شریعت دے دائرے وچ آ جاوے پھر او دی اپنی مرضی نہیں چل دی اللہ تے او دے رسول دی چل دی فوجی کمانڈر نو فوجی نو کوئی کمانڈر حکم دے وے نا تو او آکھے جی میری سمجھ نہیں ہوندہ جب تک سمجھ نہ آیا میں مننا نہیں ان فوج رہن دا حق نہیں سمجھ آوے تے باوے نہ آوے افسر دا حکم مننا پہندہ ہے تو سجنوں جی میں کلمہ پڑھ لوے نا تے ہون اللہ رسول دا حکم کوئی تیری سمجھ آوے تے باوے نہ آوے اے تینوں مننا پوسی تے جے نہیں من سے تے مڑ شریعت جران دا حق نہیں اللہ رب العالمین فرماتا وما كان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا رب کائنات فرماندا ہے کسے مرد مومن تے کسے مومن عورت نو اے جائز نہیں اے مرد مومن واسطے بھی جائز نہیں تے مومن عورت واسطے بھی جائز نہیں کی اذا قضى اللہ ورسولہ جدو اللہ تے او دا رسول کسے کم دا حکم فرما دے وے انہیں آکھے میں مننا نہیں نانا انہیں تیرے واسطے جائز نہیں بھامے تیری عقل آوے تے بھامے نہ آوے تھے سر جھکانا پوے گا اتنے سر جھکانا پوسی این یکون لہم الخیارت من امرہم اللہ تے دا رسول فیصلہ کر دے وے انہوں پھر اپنے معاملے وچ کوئی اختیار نہیں وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ جڑا اللہ تے دے رسول دی نافرمانی کرے فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا او کھلی گمراہی وچے اللہ تے اللہ دے رسول دا حکم آ جاوے تے پھر او مننے نا او دی نافرمانی کرے تے رب کیا دا او کون ہے او کھلی گمراہی او دا شریعت نال کوئی تعلق نہیں ہون ایتھے اسا اے ویکھنا ہے کہ اللہ نے جے عورت نو عزت دیتی ہے اے دے واسطے کو کینڈا بھی بنایا ہے دائرہ بھی ہے جدوں اے اس دائرے چ راسی اس عزت دی حقدار راسی جدوں اس دائرے وچوں نکلی پھر او عزت انہوں مل سکتی نہیں ہون قرآن مقدس دے اندر اللہ رب العالمین نے
عورتاں دی چادر اور چار دیواری. چادر دا ذکر بھی کیتا ہے تے چار دیواری دا ذکر بھی کیتا ہے. اور انہوں نے فرمایا تے تساں اپنیاں چادراں انج سر تو سٹو جلا بی بہنہ. جلباب اس وڈی چادر نو آکھ دن جڑی سر تو سٹی جاوے تے پیراں تک آوے. فرمایا چادراں بھی انج وڈیاں لبو. اس نو ویکھ کے ساڈے بزرگاں نے ٹوپی والا برقع بنایا. کیوں اے اوے اتو سٹو پیراں تک آندا. اے دے دو فائدے. ایک تو عورت ساری چھپ جاندی ہے, دوسرا عورت اگر حاملہ بھی ہوئے تے حمل نظر نہیں ہوندا. اے دے وچ انہا پردہ ہے. اللہ رب العالمین نے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. یہ ہن بظاہر خطاب ہے نبی دی بیویاں نال. بظاہر خطاب حضور دی بیویاں نال, لیکن تمام مفسرین لکھیا ہے خطاب بھاویں نبی دی بیویاں نال حکم اے دا عام ہے. تمام مسلمان عورتاں نو اے دا حکم عام ہے. رب کائنات فرمانا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ, اے نبی دی بیویو اپنے گھراں وچ ٹک جاؤ. گھراں وچ ٹک جاؤ. وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ, تے بے پردگی اختیار نہ کرو جی میں پہلی جہلیت دی عورتاں کر دیاں سن. تبرج برج تو بنے ہیں, برج برجی اجڑی اکثر محکمہ زراعت والے لیا دین دن او دے تے لکھیا ہوندا اس فصل نو اینا سپرے کرو, ایس موسم وچ اے فصل گڈو. او جے دے تے لکھیا ہوندا اونوں برجی آکھ دین. او برجی ساریاں دے سامنے ہوندی ہے, آوندا بھی ویکھدا ہے تے جاندا بھی ویکھدا وے. رب کائنات فرماندا مسلمان عورتوں برجیاں نہ بنو. کی نہ بنو؟ بولو ڈلے جے بیٹھے ہو. یہ میرا خیال ہے آج اپنے تے گل آئی کھلی تاں ڈلے ہیں. برجی نہ بنو جی میں لوکاں دی نظراں دے سامنے بولو نہ آؤ. رب فرماندا ہے مسلمان عورتاں نو برجی بن کے نہیں آنا سامنے. تساں کتھے رہنا ہے؟ گھراں وچ. پہلی جہلیت کی سی مفسرین فرماندن قاضی ثناء اللہ پانی پتی اور دیگر مفسرین نے لکھے ہیں جہلیت اولا تو مراد سیدنا نوح علیہ السلام دے حضرت ادریس علیہ السلام دا درمیانی زمانہ ہے. سبحان اللہ. انہوں جہلیت اولا آکھدن. دو قبیلے سن, ایک پہاڑ دے پرلے پاسے ایک ارلے پاسے. جڑا ادھر سی انہاں دے بندے کالے کمزور, عورتاں خوبصورت حسن و جمال دی مالک. جڑے پرلے پاسے سن انہاں دی عورتاں بد صورت بندے خوبصورت. شیطان وڑیا انہیں ایک میلہ لوا دیتا جتھے دو میں قبیلے کٹھے ہوئے, بیبیاں بھی تے مرد بھی. جدوں سنجر کٹھے ہوئن تے آگ تے پانی دا جوڑ کوئی نہیں ہوندا. وہ کٹھے ہوئے اتھوں انہاں وچ بدکاری پھیلی, بے حیائی پھیلی. ایک دوے دے نال جناب انہاں بے حیائی کیتی. اللہ رب العالمین نے فرمایا ہے
جویں او میلیاں تے بناؤ سنگار کر کے جاندیاں سن تے تساں اونا جناب اسے بناؤ سنگار تے کٹھے ہون دی وجہ نال مخلوط مجمع دی وجہ نال اونا وچ زنا پھیلیا خبردار تساں او جہلیت اولا نہیں اپناونی کٹھے ہونا مرد عورت کٹھے نہ دفتر چ بولو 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 نہ کالج چ ہو سکتے ہیں میں نے سمجھ نہیں لگتی مولوی درباراں تے بڑے فتوے دین دین بھی مزار تے جانا حرام ہے تو میں کہ مولوی جی کدی یہ بھی آکھو بھی یونیورسٹی جانا بھی حرام ہے کیوں شریعت تیرے ابے دی تینوں ولی دا مزار نظر آیا ہے تینوں یونیورسٹی دا چکلا نظر نہیں آیا جتھے واہ حیاتی تے فاشی اتنی عام ہو چکی ہے کہ اگلے دن ہی میں خبر پڑھی ہے گجراں والے دی کڑی پڑھ دی سی یونیورسٹی وچ بال دی ماں بڑھن لگ گئی یار لے کے ہسپتال گیا ہے مر گئی ہے اتھے لاش سٹ کے وہ نس گیا ہے جتھوں دے حالات اے بن جاون اتھے تے ملہ جی کدی تیرا ساگ نہیں بولیا بولنا چاہیے دا یا نہیں کیوں نہیں بول دے اتھے دربار تے بڑا بول دیں تو میں کہا سونے اسے شریعت آلے ہیں تو سانو کی دسنا ہے دربار دا میرے امام محمد رضا دے فتوے دے وچ موجود ہے کسی نے قاضی ابو یوسف رحمت اللہ علیہ امام اعظم ابو حنیفہ دے شاگرد نو پوچھیا عورت اگر دربار تے جاوے کتنا ثواب لئی سی فرمایا اے نہ پوچھ ثواب کتنا لئی سی اے پوچھ لعنت کتنی لئی سی ساڑھے بزرگاں لکھے ہے عورتوں کا بے پردہ مزارات پر جانا جائز بولو بولو یہ سنیت ہے اصل سنیت جو تمہیں بتا رہا ہوں درباراں تے بھاویں ولی دا دربار ہوئے اوہ سارا تسا دربار دی تے بازار دی گل کر دے ہو جدوں میرا نبی مسجد نہیں آمن دیندہ عورت توجہ ہے بی بی نماز پڑھ سکتی مسجد مردہ نال پڑھنی تو رب نال نماز یار رب دی نماز ہے تو رب کی فرمایا ہے شاڑے فقہاء نے شرطاں لکھیاں فرمایا سب تو پہلے مرداں دی صف ہوئے مڑ بچیاں دی ہوئے مڑ پچھے خسریاں دی ہوئے اس تو پچھے عورتاں دی ہوئے اے بھی اودوں سی حضرت عمر پاک نے جدو اپنے دور وچ ویکھیا نا عورتاں دے حالات تھوڑی جی تبدیلی آئی ہے آپ نے فتوہ دے دیتا آج تو بعد نماز گھرچ پڑھو سارے صحابہ تمام اہل بیت حضرت عمر دے اس فتوے نال متفق ہوئے سیدہ عائشہ صدیقہ ام المومنین نو جا کے جدو بیبیاں دسیا ہے بخاری اچ موجود ہے کہ جدو نبی نہیں روکیا عورتاں نو مسجد چوں کہ فاروق اعظم کون ہوندا روکن والا تے نبی دی بیوی ام المومنین محبوب رب العالمین نے فرمایا اگر آج نبی بھی ہوندے تے او بھی روک دیندے ایویں میرے مصطفیٰ نہیں فرمایا الحق کو ینطق علی لسان عمر میرے عمر دی زبان تے جدو بولدا ہے حق کی بولدا ہے مسجد وچ نہیں آمن دیندی شریعت تے ہن اگلی گل میں کی کرنی جدو رب دے گھر وچ نہیں آمن دیندی تے بازار وچ یونیورسٹی ادھر پھر کدھر اجازت نہیں توجہ ہے جی تاں کر کے میں ان ایک سنا دینا جدی فوٹو ٹنگی ہوندی ہے ہر دفتر سرکاری غیر سرکاری وچ بلکہ چھڈ جتھے باندھے نا ساڈے ایم پی ایم این اسمبلی ہال او دے اوتے بھی ٹنگی کھڑی اون وادن علامہ اقبال کی آکھ دن علامہ اقبال رحمت اللہ علیہ فرمان دینے لڑکیاں پڑھ رہی ہیں انگریزی ڈھونڈ لی قوم نے فلاح کی راہ روش مغربی ہے مد نظر وضع مشرق کو جانتے ہیں گناہ کیا دکھائے گا یہ ڈرامہ سین پردہ اٹھنے کی منتظر ہے نگاہ سمجھ بھی آئی اقبال آدھا ہے بھی آج کل دے مسلمان عورتاں بچیاں
انگریزی بڑے شوق نال پڑھ رہی ہیں آدھا ہون مشرق دی جڑی اقدار ہیں نا مشرق دی تہذیب انہوں چنگی نہیں لگ دی انہوں لگ دی ہے انگریزان دی تہذیب مغربی وضع مشرق کو جانتے ہیں گناہ روش مغربی ہے مد نظر جڑی مغرب دی انگریزان دی وہ تہذیب تعلیم تمدن رہن سہن دا طریقہ وہ انہوں دے نظر چے تے جڑا مشرق دی غیرت حیا شرم سی انہوں سمجھ دیا گناہ اقبال آدھا ہے ہون تا ہے ابتدا کیا دکھائے گا یہ ڈرامہ سین پردہ اٹھنے کی منتظر ہے نگاہ بصیرت اللہ بندہ سی 80 سال پہلے آ گیا تے پردے ہون اٹھنے اسلام آباد جیسے ویکھی کھڑے ہیں ویکھیا جی اسلام آباد ویکھیا جی لعنت ایسی پئی ہے میں اتھے نعرے لگے 40-50 رنڈیاں انہاں پورے ملک نو یرغمال بنا کے تے نعرے کی لائن عمران بھی سن لے آزادی حکمران نو آکھے نا مخاطب کر کے بھی تو سن لاساں لینی ہے بولو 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 عمران بھی سن لے جڑا اگو کفر بکیا نے آدین اللہ بھی سن لے رسول بھی سن لے اولیاء بھی سن لے آزادی تیرا باپ بھی دے گا کیڑی آزادی چاہتی ہیں کپڑے لا کے باہر آ جاون اے آزادی چاہتی ہیں فیملی سسٹم سارا تباہ ہو جاوے اس کا نام آزادی ہے ہر رات مرد بدل لینا یہ آزادی چاہتی ہو بے غیرت تجھے جتنی عزت مصطفیٰ کے دین نے دی ہے کائنات کا کوئی مذہب دے نہیں سکتا اگر میرے نبی کا اسلام نہ ہوتا تو آج بھی زندہ درگور ہوتی اگر تجھے رہنے کا حق دیا ہے تو محمد کے قرآن نے دیا ہے ہون اتھے نعرے لگ دے رہنتے ہے ساڑھا ملک کی جی نہیں ریاست مدینہ کی ہے جی دو ماں ہتھا نہ لانت اسے ریاست مدینہ کہتے ہیں جہاں 40-50 کتیوں کو کھلا آزاد چھوڑ دیا جائے وہ خدا کو بھونکے رسول کو بھونکے پورے دین اسلام کا تمسخر اور مذاق اڑائے یہ دیا ہے تجھے پروفیسر نے اور انگریزی تعلیم نے تیری تباہی کر دی ہے جب تک محمد عربی کی تعلیم تھی پڑھنے والی رابعہ بصری بنتی تھی مرد بابا فرید بنتا تھا تکبیر اور کوئی شاید آکھے بھی یار سکولی تعلیم کی کیتا ہے اپنی طرف انہیں 7ویں دی اردو دی کتاب اساں آپ دے حساب پورے رکھنے ہیں ہر شے کھول کے دس دیاں گے ہدایت دینی یہ رب دا کم ہے ساڈا نہیں گل لکانی اے گناہ ہے بیان کر دینی ساڈی ذمہ داری ختم 7ویں دی اردو دی کتاب صفحہ نمبر 80 تے 81 ایتھے ایک مضمون ہے لسان العصر اکبر الہ آبادی ایک شاعر گزرے ہے اکبر الہ آبادی میں اکثر دے شعر بھی تقریریں پڑھتا رہنا اے دے بیان اے دے باب چاہ کے آدن جدید تعلیم سے آراستہ افراد اپنی معاشرت سے بیگانہ ہوتے جا رہے تھے انگریزی جدید پڑھن والے ہولی ہولی اپنے اسلام تو اپنی معاشرت تو اپنے تہذیب و تمدن تو
بیگانہ ہوتے جا رہے تھے، وہ انگریزی تہذیب اور معاشرت پر جان چھڑکنے لگے تھے، وہ انگریزی تمدن سے اس قدر مرعوب ہو چکے تھے کہ انگریزی بولنے میں فخر محسوس کرتے تھے، اپنی گفتگو میں یورپی مفکرین کے حوالے دیتے، ان کے نزدیک قدیم تعلیم یافتہ افراد غیر مہذب تھے، اکھے جڑے جڑے نوی نوی انگریزی پڑھ دے جاندے سن، اونا دی نظر جڑے پرانے بزرگ سن، پرانے اسلام دی تعلیم یافتہ لوگ سن، وہ غیر مہذب سن، اونا نو سمجھتے سن تہذیب و بارل۔ گویا اس نئی نسل نے اپنے آباء و اجداد کے خلاف بغاوت کا علم بلند کر دیا۔ اکبر نے اپنی شاعری میں کے ذریعے مغربیت کے سیلاب کے آگے بند باندھنے کی کوشش کی ہے، یعنی اکبر نے اپنی شاعری دے نال مغربی تعلیم تہذیب تمدن تے تنقید کی ہے، ایدہ تمسخر اٹھایا ہے تاکہ لوگ پھر واپس اسلام ملاون، اسلام دی تعلیم ملاون، اسلام دے تہذیب و تمدن ملاون، اسلامی اقدار ملاون۔ تاں کر کے اکبر الابدیہ دے بے پردہ کل جو آئی نظر چند بیبیاں، اکبر زمین میں غیرت ملی سے گڑ گیا، پوچھا جو ان سے کہ آپ کا پردہ کدھر گیا، کہنے لگی عقل پہ مردوں کی پڑ گیا۔ او دا شعر بھی لکھے کھڑا رہا، اتے او دے شعر دی تشریح کر دے بین۔ مغربی تہذیب نے عورت کو بے باکی اور بے پردگی سکھائی، اسلام تے حیا دیتا سی، پردہ غیرت دیتی سی، سکول والے آپ پہ آکھ دیں مغربی تہذیب تعلیم نے عورت کو بے پردگی بے باکی سکھائی۔ اکبر نے اپنی شاعری میں مشرقی اور مغربی عورت کا موازنہ کیا ہے۔ مشرقی عورت اپنے خامند کے آرام و سکون کا خیال رکھتی ہے، اپنے بچوں کی تربیت کی طرف خاص توجہ دیتی ہے، جبکہ مغربی عورت کو آزادی پسند ہے، وہ ناچنے گانے گھومنے پھرنے کو گھر کی چادر چار دیواری پر ترجیح دیتی ہے۔ اکبر الہآبادی کو مشرقی عورت عظمت کا مینار نظر آتی ہے۔ سمجھ آگئی؟ تشریح کرن دی لوڑ تا نہیں زیادہ۔ اور سب تو پہلے جڑا انگریزی تعلیم لے آون والا سی نا بابا سر سید احمد خان، یہ میرے ہاتھ میں کتاب ہے موج کوثر، ویسے اس کے مقالات بھی میرے پاس پڑے ہیں 15-16 جلدوں میں، اس نے 2 جلدوں میں تفسیر لکھی ہے، تفسیر القرآن سر سید احمد خان، وہ بھی میرے پاس ہے، جس تفسیر کی وجہ سے اس پر کفر کے فتوے لگے، اور یہ صرف سنیوں نے نہیں، ہر مکتبہ فکر نے اس پہ کفر کا فتوہ دیا ہے۔ انہیں لکھیا ہے دے وچ آدھے 1890 کے ایک خط میں سر سید لکھتے ہیں کہ جو تعلیم پاتے جاتے ہیں اور جن سے قوم کی بھلائی کی امید تھی وہ خود شیطان اور بدترین قوم بنتے جاتے ہیں۔ تعلیم لے آون والا آپ ہی پیادہ بھی امید تا سی بھی یہ قوم دا کرسن بھلا پر بن کی گئن نہیں بنے۔ میں پچھلے سال دی گل ڈی پی او دے دفتر میں کو کم سی سائیوال، اوتے کھلوتا تے ایک بابا آیا بڑا خوشی نال ہے سی، عمر دی 70 سال، جدو ادھے گھنٹے بعد واپس آیا تے منہ لٹکے ہویا، میں کہ بابا جی خیر ہے، اس نے کہا 2-3 سال ہو گئے 17 بکریاں بیچ کے تھیں دے گیا پر انصاف ملیا ایویں تے نہیں ہو سکیا بھی قوم امید تا سی قوم دی بنے کی بہن لٹن کھسٹن والے۔ تو عزیزان گرامی اسلام کی تعلیم، اور سنو یہ جو جملہ بولا جاتا ہے میرا بیٹا اعلیٰ تعلیم لینے کے لیے لندن گیا، یہ کفر ہے۔ اعلیٰ تعلیم انگریز کی نہیں، محمد عربی کے قرآن کی ہے۔
قرآن سے کوئی تعلیم اعلیٰ نہیں ہے، سب سے اعلیٰ تعلیم ہمارے نبی کے دین کی ہے۔ جڑا دین پڑھے ان ودنا سمجھنا ہے، تے جڑا انگریزاں دی ٹاٹر پڑھے ان اعلیٰ سمجھنا ہے۔ ہجے مسلمان بیٹھے، اعلیٰ تعلیم وہ ہے جو پڑھے قال اللہ اور قال رسول اللہ۔ تاں کر کے ساڑھی ان اعلیٰ تعلیم شروع کی تو ہوندی ہے الف انار بے بکری۔ الف تو اللہ بھی تو بن سکتا سی، الف تو انار کیوں بنایا ہے؟ الف تو اللہ بھی تو نہیں بن سکتا سی۔ میرے پاک نبی نے فرمایا بچہ تھوڑا زبان کھولے سب تو پہلے کلمہ سکھاؤ، تے جے بچے نو الف اللہ پڑھایا جاندہ تے اللہ دی پہچان ہوندی۔ سلطان العارفین فرماندا الف اللہ او چمبے دی بوٹی تے مرشد من میرے وچ لائی ہوں نفی اس بات دا او یارا پانی ملیا اتے ہر رگے ہر جائی ہوں اندر بوٹی او اس مشک مچایا اتے جد پھلاں تے آئی ہوں جیوے شالا او میرا مرشد کامل باہو جے بوٹی لائی ہوں۔ عزیزہ نے گرامی تعلیم آلہ اس مصطفیٰ دے دین دی، نظام آلہ میرے نبی دا، قانون آلہ میرے نبی دا، جڑا اے ایمان تے عقیدہ رکھ سی وہ مسلمان ہو سی، تے جڑا اس عقیدے تو ہٹ کے اپنا ایمان تباہ تے برباد کر لے سی۔ بہرحال عزیزہ نے اور اللہ رب العالمین نے اسلام دے وچی عورت نو عزت دیتی، مرد نو مقام دیتا ہو۔ جدوں اسلام دے دائرے وچ رہن گے کتیاں تے ڈنگراں تو بدتر ہو جان گے، جدوں اسلام دے دائرے وچ آ جان گے اگر مرد آوے او معین الدین بن جاندی، اگر عورت آوے تے مائی رابعہ بصری بن جاندی ہے۔ آنا اسلام دے دائرے پوسی اور اللہ رب العالمین نے حکم کی دیتا عورتانو سورت نور دے اندر لیعلم ما یخفین من زینتہن، مسلمان عورتوں پیر زمین تے ہولے ہولے رکھو، تواڈے زیور دی آواز بھی غیر بندہ نہ سنے۔ سیاںا بندہ ہے جڑا رب زیور دی آواز نہیں سنن دیندا، وہ گانے گاون دی اجازت کدوں دے سی؟ دے سکتا ہے؟ اتھے نال یہ گل کر دے جڑی آج کل ساڈے سنیاں وچ بھی اللہ معاف کرے سانو بدنام کرن دی نہ کسر کائی نہیں چھڈی۔ اون جناب کو بیبیاں ٹریاں پھردیاں نال ایڈے ایڈے میک چکی پھردیاں، کی ہے جی کہ میں نبی دا میلاد پڑھنا لی۔ میں پوچھنا جیڑا رب زیور دیا، اور میرے کل تفسیرات احمدیہ پئی ہے ملہ جیون دی، ان حدیث پاک نبی دی نقل کیتی ہے۔ میرے پاک نبی نے فرمایا عورت دوری ڈنڈا کٹے تے ڈنڈا ہولی کٹے او دے ڈنڈے دا کھڑک بھی باہر نہ جائے۔ بولو بولو بولو، ڈنڈے دا کھڑک بھی باہر نہ جاوے۔ ہن جیڑا رب ڈنڈے دا کھڑک نہیں جاون دیندا، پیر دعا ہولی رکھو تواڈے زیور دی چھنکار تے کی گلو سپیکر لا کے تے صلی اللہ
دیسی اجازت جڑا آدھا ہے نا جائز ہے مولوی جی حضور دا ملا دے تو میں کہا اذان رب دی یہ بی بی تو پڑھائے گا اذان اور اذان پڑھے ہو جیسے کیوں رب دا نام نہیں رب دا نام نہیں سدنا نماز واسطے لینا رب رسول دا نام ہے تو کیوں نہیں پڑھن دیں دے برابر جو چلنا ہے آج کل ایک لمحہ معمہ جی برابر کتھے آج کل میں پھر ایک سونا جواب دیں دو نا میں کہا جی برابر چلنا ہے کہ ہاں میں کہا جی 1 سال بی بی بچہ جب میں 2 سال تو جام برابری دی چاس آ جاوے ہے نا مراد انگریزی پڑھ کے عقل ہی مر گئی امام غزالی فرماتے ہیں مرد کی یہ شان ہے مرد اللہ رسول کے پیچھے چلے عورت کی یہ شان ہے وہ اپنے خامد کے پیچھے چلے یہ ساڈا دین ہے برابر چلنا جی مولوی صاحب ہر شعبے میں برابر میں نے ایک آکھے پہ کہ تسی مسیحتاں جو کہ رہ گئے دنیا چاند تے پہنچ گئی میں کہا جی تسی جاؤ اس یہ تھے چنگے ایڈی عقل تے پردہ پہ ہے سائی والے ایک لٹرین اچھ لکھیا کھڑا دنیا چاند پر پہنچ گئی تم ابھی یہیں بیٹھے ہو الوان دے ہتھی قلم آیا ہے الوان دے ہتھی تے انہاں جناب ویکھ لٹرینہ وچ بھی یہ گلنا لکھ چھڑیاں یہ ہنسنے کی بات نہیں رونے کی باتیں ہیں کیا ایسے الفاظ کو لیٹرین پہ لکھنا جائز ہے شیعہ لفظ قرآن دا ہے کیے قرآن دا وَإِنَّ مِن شِيعَتِهِ لَإِبْرَاهِيمَ بے شک ابراہیم اسی گروہ میں سے تھے اوتھے مذہب شیعہ مراد نہیں گروہ مراد ہن لفظ شیعہ قرآن دا ہے تے آ جڑے سپاہ صحابہ لکھ سپاہ خرابہ لے پھر دن اے نام مراد لٹرینہ چ لکھ دن شیعہ کافر ہن لفظ قرآن دا ہے تو لکھیا کتے کھڑا ہے یہ دین ہے کون سا دین دنیا کو دینا چاہتے ہو اوہ پیر میر علی شاہ رحمت اللہ علیہ سادہ کاغذ بھی زمین سے اٹھا لیتے تھے کسی نے کہا حضور یہ اس پر تو لکھا کچھ نہیں فرمایا کوئی وقت آئے گا ہو سکتا ہے میرے اللہ یا میرے محبوب کا نام لکھا جائے یہ دین ہے اس حد تک ادب ہوئے پھر دین ہے تیری دشمنی ایک فرقے نہ لے نام مرادہ لفظ قرآن دا ہے لکھنا لٹرین پہ ہے تینو شرم نہیں آئی یہ دشمنی نہیں ہے یہ جہالت اور گمراہی ہے مومن بے ادب نہیں ہوتا مومن وہ ہوتا ہے جس کے انگ انگ میں ادب بھرا ہو تو عزیزان گرامی یہ کون سی کدھر گیا دین کدھر چل پی دنیا 40-50 عورتوں نے پورے ملک کو یرغمال بنا کے شرعام اللہ رسول کی توہین کی ابھی تک کوئی ایف آئی آر تو جے کو مولوی بول پہندا تھے ہون تک مولوی صاحب اندر ہونے تھی کیونکہ اس ملک میں قانون صرف مولوی کے لیے ہے باقی کسی کے لیے بولو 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 بولتا میں پہ ڈر دے تسی پہ قانون صرف مولوی کے لیے ہے اور کسی کے لیے علامہ اقبال دے دور ہے نا کسی بندے آکھے مولوی سو گئے آپ فرمایا مولوی ستے نہیں مولوی تواڈی آتاں ویکھ کے سو گئے آپ نے فرمایا کہا اقبال نے شیخ حرم سے تہ محراب مسجد سو گیا کون ندا مسجد کی دیواروں سے آئی فرنگی بت کدے میں کھو گیا کون اکھیو چھلیو مولوی ستا پہ مسجد میں مسجد دی دیوار نو کن لائے میں نو دیوار مسجد دی پہ آکھ دیئے و اقبالا انہاں نو آکھ چلو جی مولوی ستا ہے رب دے گھارج دا ستا ہے تو ساتے اللہ دا گھر جڑ کے انگریزاں دے بت کھانے بڑھ گئے ہو اساں اپنی تعلیم تہذیب تمدن نو چھڑیا ہے اور سنو جو قوم اپنی اقدار کو چھوڑ دے وہ کبھی ترقی نہیں پا سکتی تو آڈی قومی زبان کیڑی ہے بولو بولو قومی لباس کیڑا ہے تو تُسا ان پسند کیوں کر دے ہاں جڑی قوم اپنا لباس چھڑ کے اگلی قوم دا لباس پسند کرے
اور میں آدھا ہونا تعلیم واسطے تو ذہن چاہیے سی نا، لباس دی کی لوڑ سی، اتھے پینٹ شرٹ کیوں لگی کھڑی؟ اور اللہ رحم کرے، اللہ تعالیٰ رحم کرے، اے پینٹ ایڈا عذاب ہے، کسے کھوتے نو آکھے نہ پاتے وہ بھی دلتی مرے سی، قسم خدا، نہ بندہ بان جوگا، بولو، نہ کھلون جوگا، 70 ننگا ہے تے وچے گھر دے ٹوریا پھر دے، اگو ماما تا نہ رہیاں، اگو بھی تا لیڈیاں، نہیں تا ماما ہوندیاں لتر لینیاں، لانا مرادہ پردہ کر رہی تھا ننگا پھر جنہ ہے۔ ساڑھے بابیاں کدی سیر تو پگڑی نہیں سی لائی، لائی سی؟ میں تو ہاں میں ہو سکتا ہے میں ہاں تو آج دور جمعہ، لیکن ذہن میرا پرانا ہی ہے، چونکہ تساں جدید دور والے ہو سکتا ہے میری تواڈی گل رلے ہی نہ، تے نہ رلے تے مینوں ایڈی ایمرجنسی کوئی نہیں، مینوں واپس کر دے۔ ساڑھے بابیاں کدی سیر ننگا کیتا سی کدی؟ اور میں نے قسم خدا دی جنہیں دیر انہا سیر ڈھکیا رہا، رب سیرج کھے پمن دیتی نہیں، جدو سیر ننگے ہوئے کھے پہ گئی ہے۔ جو قوم اپنی اقدار کو چھوڑ دے، اپنے دین تعلیم تہذیب کو چھوڑ کر اگلی قوم کے طریقے اور اتوار کو اپنائے، وہ تو اس کے پیچھے چل پڑی تو یہ ترقی کیا کرے گی؟ میرے نبی دے صحابہ دنیا دے مگر نہیں چلے، آپ دین دے مگر چلن، ساری دنیا نو محمد دے مگر چلایا نے تاں کامیاب۔ ہن مولا علی دی گل سنا وا، غیرت والا جنا سی نا، اے میرے ہاتھ وچ مسند احمد بن حنبل 14 جلداں دی حدیث دی کتاب ہے، شریعت دا چوتھا امام ہے، 10 لاکھ حدیثاں دا زبانی حافظ سی، تے ملیا کیویں؟ انہاں دے استاد سن امام شافعی، انہاں دیتا کرتا کیا دھو لیا ہو، آپ نے کرتا دھوتا ہے استاد دا، کرتا دھو کے تے میل کڈی برتن وچ تے سوچن لگ پے یار زمین تے لوڑاں کسے دا پیر اسی، استاد دے کرتے دی بید بھی ادب ویک، استاد دے کرتے دی میل پی چھوڑی، اس میل پیمن دی برکت نال اللہ 10 لاکھ حدیثاں دا زبانی حافظ بڑھا چھوڑی۔ تو جدوں دی تعلیم تہذیب جدید آئیے، استاداں نو ہاتھ کڑیاں لگ دیاں بین کہ نہیں؟ میں کل فیس بک تے ویکھیا ادھر کو چیچا وطن نال پنڈ سکول وچ استاد ماریا شاگرد نو، انہوں شامی ہاتھ کڑی پوا کے 2 پولیس والے کھڑے اسی بڑا وڈا دہشت گرد، میں کہا لاکھ دی لعنت چوڑیا، جس قوم وچ استاد نو ہاتھ کڑی لگ جاوے وہ قوم ترقی کرے گی؟ میرے مولا علی فرماتے ہیں جو مجھے ایک لفظ پڑھا دے میں ساری زندگی اس کا احسان مند رہوں گا۔ جیڑی قوم نے استاداں دی قدر نہیں کیتی انہاں کی ترقی کرنی ہے؟ ہن جی مار نہیں پیار، جی مار نہیں پیار، ہن استاد جے کوئی ڈرتا گل ہی نہیں کرتا بھی انہوں اپنی نوکری دیئے بھاوے شاگرد لاکھ دی لائی کھڑا ہویا تھا وہ منہ ہی پرا کر لیا، مار نہیں پیار ہے، ایک تعلیم دیتی جا رہی، قوم دے بچوں نے بگاڑیا جا رہا کہ تعلیم دیتی جا رہی؟ سختی، میرے نبی کا کیا فرمان ہے؟ حضور نے فرمایا بچہ 7 سال کا ہو اسے نماز پڑھاؤ، 10 سال دو نہ پڑھے تے ڈنڈے نال پڑھاؤ، سختی کرو، حضور نے فرمایا سختی کرو، ایک ہی آدن مار نہیں، تے رسول کی آدھا ہے بھکے دے مگر چل رہے ہیں۔ اور ساڑھی قوم بھی بڑی خوش ہے جی ماشاءاللہ جی ساڑھے بچیاں نے بڑے محافظ ہیں۔ مینوں میرے استاد نے انج ہاتھ پاک گئے انج کل لگا ہوندا سی دربار نال تو ٹنگ دیندے سن، ایک باری اپنے باپ نو دسیا سی تے گوس لتر لا لیا سی، تے آج بیٹھا نہیں ہے، پورے پنجاب وچ دنیا جھوک کے ملدی جتیاں چکی پھر دی۔ یہ میرا کمال نہیں ہے، استاد کی محنت کا کمال ہے۔ میرے پیر سید امام علی شاہ رحمت اللہ علیہ، میرے دادا مرشدن پیر میرے علی شاہ دے خلیفہ سید سی سید استاد مولانا غلام علی گھوٹکی، ہاڑ گرمیاں نام دن فرمایا شاہ جی ہاتھے وچوں منجی لے آؤ،
شاہ جی گئے منجی چوک کے جدو استاد دے دروازے تے پہنچے استاد اندر جا کے سو پیا بار دھوپ لگی ہے شاہ جی منجی سیر تے رکھی کھلوتے دروازہ کھڑکایا نہیں استاد آرام پیا کر دے او دے آرام وچ خلل اسی کدھرے بے ادب نہ بن جاواں تے منجی رکھ کے گئے نہیں کیونکہ استاد لیاون دا آکھیا سی رکھن دا نہیں سی آکھیا تھوڑی دیر تو بعد استاد دے گھر دے اندی نظر پئی انہاں جا کے استاد نو اٹھایا باہر کو بندہ منجی لئی کھلوتا ہے آپ باہر آئے فرمایا شاہ جی لیا کے رکھ دینی سی عرض کیتی و سونا رکھن دا کیا نہیں لیاون دا کیا ہی رکھی دا نہیں کدھر تیرا بے ادب نہ بن جاواں اس پائے دا اے ولی سی اے دے کپڑے استاد دی بیوی دھوندی سی جڑی میل نکلنی استاد دی بیوی پی لینی آدھی ہوندی سی مینوں اس بچے دے کپڑیاں دی میل وچوں ولایت دی خوشبو ہوندی ہے اے ادب سی کہ دیتا کہنے دین نے ماشاءاللہ ٹائم تو بہت ہو گیا تو بہرحال عزیز آنے کی رابی عورت اور مرد عزت اسی وقت پائیں گے جب مصطفیٰ کے دین میں آئیں گے اسی میں کامیابی ہے دعا اللہ عمل کی توفیق